نشین ہو سبحان اللہ سارے اچھی اچھی آواز دینا میں نے کہا خاموش بیٹھے ہو تُسے ذوق کا مجمع ہو لال آمنہ بچا کے ہو لال آمنہ بچا کے دائی حلیمہ جھول پایا دائی حلیمہ جھول پایا لال آمنہ بچا کے دائی حلیمہ جھول پایا دائی حلیمہ جھول پایا رل صلی علی داہورا ورد پکایا ہورا ورد پکایا لال آمنہ بچا کے دائی حلیمہ جھول پایا دائی حلیمہ جھول پایا اللہم صلی اللہ سیدنا مولانا محمد مبارک صلی اللہ علیہ وسلم دو چار شعر شان صحابت اور دو چار شعر شان آل بیت برسان سبحان اللہ جواب جواب پہلے من گھن سائیں دے پہلے من گھن سائیں دے یار ایویں نہ کر تو یار انکار مدنی تامل دا مدنی تامل دا پہلے من گھن سائیں دے یار ایویں نہ کر تو یار انکار مدنی تامل دا مدنی تامل دا وانج دیکھ دوں اگر وانج دیکھ دوں اگر وانج دیکھ دوں اگر ستے روزے دے اندر تیری ماڑی نظر تاؤں ہوندہ نہیں اثر تیری ماڑی نظر تاؤں ہوندہ نہیں اثر رنگ بھر آئے دربار مدنی تامل دا مدنی تامل دا پہلے من گن سائیں دے یار ایویں نہ کر تو یار انکار مدنی تامل دا مدنی تامل دا آیا اول صدیق مل لقب عتیق آیا اول صدیق مل لقب عتیق ایدہ شان ہے وزیر بڑیا یار دا رفیق ایدہ شان ہے لذیذ بڑیا یار دا رفیق ستا آج تائیں لج دربار مدنی تامل دا مدنی تامل دا پہلے من گھن سائیں دے یار ایویں نہ کر تو یار انکار مدنی تامل دا مدنی تامل دا آیا آیا ہے عمر آیا آیا ہے عمر منگے سونے سرور آیا آیا ہے عمر منگے سونے سرور بھیجا رب اکبر دے تو سمجھے اگر او بھیجا رب اکبر دے تو سمجھے اگر او دے آیا آئی بہار دے مدنی تامل دا مدنی تامل دا مدنی تامل دا پہلے من گن سائیں دے یار ایویں نہ کر تو یار انکار مدنی تامل دا مدنی تامل دا تھوڑا تھوڑا پڑھ ساندروشی پڑھو کی آواز دینا اللہم صلی اللہ سیدنا مولانا محمد وعلا علی سیدنا مولانا محمد مبارک وسلم وسلم سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں صدیق تے فاروق دیاں مزاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں صدیق تے فاروق دیاں مزاراں
ڈٹھیاں اے ویکھو سید یارا جتھے لایا لگا ڈیرا ہے قسم خدا دی اوتھے رحمتاں دا پھیرا ہے اے ویکھو سید یارا جتھے لگا ہویا ڈیرا ہے قسم خدا دی اوتھے رحمتاں دا پھیرا ہے جنت تو ودیو دیواراں ڈٹھیاں جنت تو ودیو دیواراں ڈٹھیاں صدیق تے فاروق دیاں مزاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں اور آقا دے غلام جتھے کر دے آرام ہن رب والوں سونے آتے پہنچ دے سلام ہن تے نوری مخلوق دیاں قطاراں 70,000 فرشتہ روزانہ آکے درود و سلام پڑھتا ہے تے فرمایا جیڑا آئی 70,000 آیا مڑ قیامت آئیوں کی باری نہیں آمنی تاکہ ہے کہ آقا دے غلام جتے کر دے آرام ہیں رب والوں سونے آتے پہنچ دے سلام ہیں نوری مخلوق دیاں قطاراں ڈٹھیاں نوری مخلوق دیاں قطاراں ڈٹھیاں صدیق تے فاروق دیاں مزاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں اور توجہ کر عرش عظیم کولو چنگی زمین ہے جوڑا علماء والا جیڑی جا مکین ہے عرش عظیم کولو چنگی زمین ہے جوڑا علماء والا جیڑی جا مکین ہے رب دیاں رحمتاں ہزاراں ڈٹھیاں رب دیاں رحمتاں ہزاراں ڈٹھیاں نوری مخلوق دیاں قطاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں سونے ساوے روزے دیاں بہاراں ڈٹھیاں صدیق تے فاروق دیاں مزاراں ڈٹھیاں درود پاک پڑھ لو چونکہ مدینہ بڑا سونا ہے ساتھی مدینی دی گل کر دے بیان پڑھنی ہے توجہ کر سو مدینے جاواں میں مڑ کے نیا مدینے او جاواں میں مڑ کے نیا ہے مدینہ بڑی دور میرا دل مجبور میرے دل وچ او جاواں میں بل کے نیا مدینے او جاواں میں بل کے نیا سبحان اللہ ماشاءاللہ نعرہ تکبیر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت اونچی آواز سے کہتے نعرہ رسالت شان صحابہ ثنا خان مصطفیٰ محمد ساجد خان خیال صاحب ٹھیک ہے جی حضرات تشریف لے ہیں قاسم صاحب بھی بیٹھے ہیں میں تو بارے کی کئی دو شہر آقا دی آلِ بیت دی پڑھنے چاہنا کربل دی زمین تو یاد رکھے کربل دی
زمین تم یاد رکھیں دنیا کنڈ سے دے پیا اج خون سادات نال تکوں آباد کریں دے پیا تے جیڑا قرضائی سونے نانے دا تے او قرض لہیں دے پیا اکو سبحان اللہ اچھی آواز دینا رسی نور جگنو یاد ہمیشہ جیویں لگیاں نبھیں دے پیا آج کربل جھوٹاں لائیں حسین پیارے نے حسین پیارے نے آج کربل جھوٹاں لائیں حسین پیارے نے حسین پیارے نے کیویں لگیاں توڑ نبھائیں کیویں لگیاں توڑ نبھائیں حسین پیارے نے حسین پیارے نے اج کربل چھوٹاں لائیں حسین پیارے نے حسین پیارے نے نواسا رسول دا تے بیٹا بطول دا نواسا رسول دا تے بیٹا بطول دا چھکیا نبات لگے پکا سی رسول دا نواسا رسول دا تے بیٹا بطول دا چھکیا نبات لگے پکا سی رسول دا کی میرا تو عزتاں پایا حسین پیارے نے حسین پیارے نے کی میرا تو عزتاں پایا حسین پیارے نے حسین پیارے نے اور نن دے موڑے تے کیتی جو سواری ہے نن دے موڑے تے کیتی جو سواری ہے زہرا دی چولی وچ بڑے آئے کاری آپ کو جذبہ اچھی آواز دے نن دے موڑے تے کیتی ہے سواری ہے نن دے موڑے تے کیتی ہے سواری ہے زہرا دی چولی وچ بڑے آئے کاری ہے زہرا دی چولی وچ بڑے آئے کاری ہے چڑھتے سے ایتا سنائیا حسین پیارے نے حسین پیارے نے چڑھتے سے ایتا سنائیا حسین پیارے نے حسین پیارے نے او پکی جلائی میں خراب نال یاری ہے پکی جلائی میں خراب نال یاری ہے نیزے اتے پڑے قرآن لبکاری ہے نیزے اتے پڑے قرآن لبکاری ہے کیویں دین نے جان لٹائیا حسین پیارے نے حسین پیارے نے کیویں دین تو جان لٹائیا حسین پیارے نے حسین پیارے جڑا میں شیر پڑھتا بھی ہیں توجہ دنال سنیں پھر غور کریں کیا کیا اے مردن آگ تو حسین زی شان نو اے مردن آگ تو حسین زی شان نو شہید تا زندہ ہے پڑھ رب دے قرآن نو شہید تا زندہ پڑھ رب دے قرآن نو شہید تا زندہ پڑھ رب دے قرآن نو گلہ کربل وچ سمجھایا حسین پیارے نے حسین پیارے نے حضرت حسین فرمایا نا شمر نو تو شہید کر تیرا نام کسے نہیں لینا حسین دا نام قیامت تک زندہ رہا کہاں میں آکیا ہے چوئے سبحان اللہ عرض کرنا چاہنا بھائی اصغر اکبر جوان ہو شہید گئے اکبر اصغر جوان ہو شہید گئے شہادت دے بدلے وہ جنت خرید گئے شہادت دے بدلے وہ جنت خرید گئے کیتے دین تے سبحان اللہ نا بہر آئیاں زہرا جائیاں حسین پیارے نے حسین پیارے نے آخری گل کرنا چاہنا بھائی اے وطن تے کولوں گیا دور حسین ہے وطن تے کولوں دور حسین ہے بے
شک زخمی نور حسین ہے، بے شک زخمی نور حسین ہے، پتران دیاں لاشاں چاہیاں حسین پیار نے، حسین پیار نے، پتران دیاں لاشاں چاہیاں حسین پیار نے، حسین پیار نے، اج کربل جھوکاں لائیاں حسین پیار نے، حسین پیار نے۔ یہ تھے ہمارے معزز مہمان محترم جناب نور محمد طارق صاحب، خوبصورت انداز کے اندر نعت کلام پڑھ رہے تھے۔ جو حضرات تھکے نہیں ہیں نا وہ بلند آواز سے کہہ دیں سبحان اللہ۔ بچوں کی آواز زیادہ آئی ہے، پیچھے سے آواز نہیں آ رہی، ہاتھوں کو اٹھا کر کے اپنی بیداری کا ثبوت ہے سبحان اللہ۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ کی شان پر بات کر رہے تھے۔ حسین گوہر ہے ارتقا کا، حسین جوہر ہے انتہا کا، حسین گوہر ہے ارتقا کا، حسین جوہر ہے انتہا کا، حسین خوشبو ہے مصطفیٰ کی، حسین بیٹا ہے مرتضیٰ کا۔ پیارے آقا علیہ السلام کی تعریف پر کلام پڑھ کر کے انشاءاللہ اپنے مہمان معظم کو دعوت دینے جا رہا ہوں۔ آپ حضرات انشاءاللہ محبت سے سماعت فرمائیں گے۔ یہ فرمائش ہے